بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے، تہاڈے اپنے پنجابی چینل دے نال اک نویں ویڈیو لے کے، اک نواں ولاگ لے کے۔ اج اسی اپنے پنڈوں باہر تھوڑا جیہا نکل کے تے بیٹھے آں اک کھلی تھاں تے۔ ایہہ تسی ویکھو گے کہ چار چفیرے جیہڑا ہے اوہ ہریالی ہے، سبزہ ہے، شٹالا گڈیا ہے، پراں کنک گڈی ہے تے دیگر the time ہے، بڑا خوبصورت ماحول ہے پنڈاں دے وچ جیہڑا ہے۔ شہراں دے وچ اج کل تے انج دیاں تھاواں وی نہیں لبھدیاں تے انج دا سکون وی نہیں لبھدا۔ تے ایہہ سکون دی خاطر، اپنے ذہن نوں تازہ کرن دی خاطر اسی آ چار جی جیہڑے آ پنڈوں بنے بیٹھے آں۔ تے بہن دا مقصد ایہہ سی کہ کوئی گل بات کریے، کوئی واقعہ سنیے، کوئی کہانی سنیے۔ تے آ ساڈے کول ماشاءاللہ موجود ہے عمر فاروق۔ تے ایہہ جیہڑا ایہدے کول بڑے قصے تے کہانیاں جیہڑیاں نیں، جیویں اک کسے دور وچ اک ٹرینڈ ہوندا سی، اک رواج ہوندا سی کہ کہانی سنی جاندی سی تے چار جی بہہ کے ریڈیو دے کول وی کہانی سندے سن۔ ہن اوہ دور ختم ہو گیا، لیکن ایہہ اوہ بندہ ہے کہ جنہوں بڑیاں بڑیاں کہانیاں جیہڑیاں نیں اوہ یاد نیں۔ تے اج پچھنے آں عمر کولوں کہ اج اوہ سانوں کیہڑی کہانی سنا رہیا۔ جی عمر، سناؤ کو سانوں اج جیہڑی ہے نا۔ اچھا جی، میں اک گل سنانا واں۔ اک مسلی ہوندا ہے۔ اچھا۔ اوہ بادشاہ بندا ہے۔ اوہدے بادشاہ بنن دا واقعہ ایہہ وے کہ اوہ مسلی جیہڑا ہوندا ہے، نشئی ہوندا ہے۔ اوہ نشے توں تھڑکیا ہوندا ہے، اوہنوں کدی اوہ نشہ لبھ جاندا ہے، اوہ نشہ لے کے کسے حویلی وچ ٹر جاندا ہے، پنڈ وچ۔ اوتھے بہہ کے تے اوہ نشہ کرن لگدا ہوندا ہے، پنی شنی لان نوں تیار ہو جاندا ہے، بالکل نشہ کرن لگدا ہوندا ہے۔ اک کڑ ہوندی ہے، کڑ چوں ہاتھی نکل آوندا ہے، جنہاں دی حویلی وڑیا ہوندا ہے اوہناں دا۔ اوہ جدوں ہاتھی ویہندا ہے تے اوہ اوتھوں نس جاندا ہے، نشہ وی اوتھے اوہدا ڈگ جاندا ہے تے جتی وی اوہدی اک پیر دی جیہڑی نا اوہ رہ جاندی ہے، اک پولا رہ جاندا ہے۔ اوہ جیہڑا فیر جدوں جاندا ہے، اوتھوں نس جاندا ہے، اوہ جناب فیر سائیں جیہڑا اوہناں دا ہاتھی ہوندا ہے، اوہ ہاتھی جیہڑا مر جاندا ہے۔ اوہ جدوں کوئی سنگھدا سنگھدا فیم جیہڑی ہے اوہ کھا لیندا ہے، اوہ ہاتھی مر جاندا ہے۔ اوہ سائیں آہندے نیں، "لے بئی ہن نا ایہدا کھڑا کڈھیے، جتی آ اے جوان دی، ایہہ بندہ لبھنا ہے۔" اوہ نشئی وی فیر جیہڑا گلیاں وچ لگا پھردا ہوندا ہے، اوہ نشئی نوں پچھدے نیں، "وے نشئیا، مسلیا، جتی کتھے ای دوجی؟" اوہ آہندا، "پتہ نہیں کتھے رہ گئی ہے۔" اوہ سائیں جیہڑے نا جنہاں دا ہاتھی ہوندا ہے، اوہ آہندے نیں، "انج دی جتی اک ساڈی حویلی وچ پئی ہے تے ایہنے نا ساڈا ہاتھی لتراں نال مار چھڈیا۔" اوہناں نوں وی نہیں پتہ ہوندا بئی نشہ کیتا، کھادا تے مر گیا۔ اوہ لے جاندے نیں بادشاہ کول پنچایت، اوتھے بیٹھک بہہ جاندی ہے۔ بادشاہ نوں آہندے نیں، "لو بادشاہ صاحب، ایہہ بندہ ہے، ایہنے ساڈا جیہڑا نا لتراں نال ہاتھی مار چھڈیا۔ اچھا۔ ایہدی جتی دا جیہڑا نا اک پولا، اوہ سانوں اوتھوں حویلی چوں برآمد ہویا ہے۔" ٹھیک۔ اوہ آہندا، "نہیں بادشاہ سلامت صاحب، میں نشئی بندہ، اوہناں پراں کتے۔" اوہ جیہڑے کول وزیر بیٹھے ہوندے نیں، ڈول کن چ آہندے نیں کہ بادشاہ سلامت، بندہ چنگا ہے، کل نوں جنگ دے موقع تے جیہڑا نا بڑا کم آوے دا۔ تے جنہیں لتراں نال ہاتھی مار چھڈیا، اوہ جنگ چ کی کرے دا؟ ٹھیک ہے۔ اوہ آہندے نیں بئی ٹھیک ہے، بندہ ٹھیک ہے۔ اوہ بادشاہ سلامت جیہڑا آہندا، "لو بئی گل سنو میری، تہاڈا اک ہاتھی مریا، ایہدے بدلے میں تہانوں 10 ہاتھی دینا واں۔ اچھا۔ ایہنوں مڑ معافی دیندے ہو؟" اوہ آہندے نیں، "جی اسی کناں تیکن راضی ہاں۔" اچھا۔ اوہ جدوں ایہہ گل سندے نیں دوسرے جنہاں دا ہاتھی مریا ہوندا ہے، اوہ آہندے نیں، "بس سانوں 10 ہاتھی لبھ گئے نیں، ہور کی چاہیدا؟ بندے نوں جدھر مرضی لئی پھرن ہن۔" اوہ بادشاہ سلامت اوہنوں آہندا بئی ایہنوں نا اپنے محل چ لے آؤ۔ محل چ لے جاندے نیں، اوتھے جا کے آہندے نیں بئی ایہدی کوئی سیوا سووا کرو، جیہڑی کوئی شے دی نشے دی ایہنوں لوڑ پوے تے ایہنوں نا دیا کرو۔ صحیح ہے۔ اوہ نشئی دے جیہڑے نیں، مسلی دے جیہڑے نیں، اوتھے جیہڑے نیں مقدر کھل جاندے نیں۔ اوہنوں اوہدی پسند دی جیہڑی شے لبھ جاندی ہے، نشہ کرنا ہے، ون سونا، جیہڑا آؤنا اوہنوں آہنا، اج فلانی شے لے کے آ، اج فلانا مال، فلانا، اج گوشت چاڑھ، نال شراب ہووے، فل جیہڑا وے عیاشی کردا ہے۔ اوہ بادشاہ سلامت فیر اک دن اوہنوں آہندا ہے کہ ساڈی ایہہ ہن جنگ the time آ۔ اچھا۔ تے توں انج کرنا ہے، میرے نال سویرے نکلنا ہے۔ تے تینوں نا میں اپنے گھوڑے شوڑے وکھانے نیں، توں پسند کر لئیں گھوڑا۔ صحیح ہے۔ اوہ آہندا، "ٹھیک ہے، میں پسند کر لاں گا۔" اوہ جا کے ویہندا تے گھوڑے واہوا تگڑے ہوندے نیں۔ اوہ دل چ سوچدا ہے بئی جے میں ایہناں چوں گھوڑا پسند کر لیا نا، تے میں تے ساریاں توں اگے مر جانا پہلاں ہی۔ تے میں کوئی ماڑا جیہا گھوڑا ویہنا واں تے اوہدے نال پچھے ہی رہ رو جاندا تے ایہہ اگاں آپے مر مر جان دے، میں پچھوں سجے کھبے ہو جاندا، میرا کی ہے؟ اوہ اوہنوں بادشاہ نوں آہندا ہے کہ نہیں بادشاہ سلامت، میں ایہناں گھوڑیاں چوں گھوڑا نہیں لینا۔ میں اپنا وکھرا گھوڑا تیار کرنا، مینوں عام گھوڑے وکھا، عام نسل دے۔ اوہ آہندا، چل بھئی، تینوں عام نسل دے گھوڑے وکھا دینے آں۔ اوہ تاں وکھاندا اے اک گٹھ دے وچ مکھیاں بیٹھیاں ہوندیاں نیں، گھوڑے تے بھکھ دا ماریا ہوندا اے، یبدا پیا ہوندا اے۔ اوہنوں آہندا بئی اوہ جیہڑا گھوڑا اے نا پیلے رنگ دا، ہاں، اوہ لینا اے میں۔ اس آکھیا، ایہہ مرن نوں کاہلا اے، توں ایہہ کدے لینا اے؟ اس آکھیا، نہیں، میں اینوں نا آپ تیار کرنا اے۔ انج اگے جائے دا ساریاں نالوں۔ بادشاہ نوں تے نہیں نا مڑ اس دسنا بئی میں تے مگروں نس نس جانا اے۔ اس آکھیا بئی ٹھیک اے۔ اوہ گھوڑے نوں لے جاندا اے وکھرا، اوہنوں اینے کو دانے دونے پاندا اے بئی جیہدے نال زندہ رہوے، مرے نہ، نہ چوکھا رجے تے نہ مر جائے۔ لے لو جاندا اے، اوہدے کو تھوڑی بہتی سیوا سوا کردا اے، ہتھ پلہ ماردا اے، اینی نہیں ماردا بئی ایہہ نا اگاں ہی نکل جائے۔ صحیح۔ اوہ جدوں جنگ the time آ جاندا اے نا تے بادشاہ سلامت مسلی نوں اپنے نال اگلے پاسے کردا اے۔ اوہنوں آہندا اے، لے مسلیا، تیرے ہتھ ڈوراں نیں ساری فوج دیاں، تے جنگ جت کے آؤنا اے۔ اوہ آہندا بئی ٹھیک اے۔ اوہ جدوں گھوڑیاں دی دوڑ لگ پیندی اے، گھوڑے ٹر پیندے نیں، مسلی دا گھوڑا جیہڑا نا ہولی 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 پچھاں نکلنا شروع ہو جاندا اے۔ مسلی بڑا خوش بئی شکر اے اگاں لگے جاندے نیں۔ اوہ جدوں گھوڑا آ جاندا نا ساریاں توں پچھاں، اوہ گھوڑے نوں نا اکو واری ہنگی آؤندی اے، گھوڑا آہندا بئی میرے نال دے تے سارے لگ گئے نیں، اگاں میں تے رہ گیا پچھے۔ اوہ نشئی اتے بیٹھا ہوندا اے، اوہ بتھیرا اوہنوں ڈکدا اے بئی پچھے ہی رہ۔ گھوڑا مڑ کتھوں مڑے؟ گھوڑا بھکھ دا ماریا شدہ، ریتلا علاقہ۔ گھوڑا جیہڑا اوہ شوٹر ہو گیا، گھوڑا ساریاں توں اگاں نکل گیا۔ اس آکھیا، مینوں تے پہلاں تیر وجنا اے، میں تے گیا، میں تے بھلیکھے چ جب چلا واں۔ اودوں میں ہتھ وی نہیں سی ماریا تے ایہناں میرے تے ہتھ ای پا چھڈیا، گل مشہور کر چھڈی، بئی لتراں نال ہتھ ای مار چھڈیا۔ چلو، اوہ جدوں اگاں گھوڑا لنگھ جاندا اے، اوہ ویہندا اے بئی اگوں اگلی جیہڑی ہوندی اے نا فوج، اوہ سدھیاں توپاں لے کے ایہدے ول کھڑیاں کر کے نا، اوہ سدھے نشانہ بنھ کے بیٹھے ہوندے نیں۔ ایہہ جدوں ویہندا نا بئی میں تے مر گیا، اوہ بوچھڑیاں لگیاں ہوندیاں نیں، ادھروں بوچھڑی نوں ہتھ پاندا اے، بوچھڑی پٹی جاندی اے، گھوڑا وی سپیڈ وچ، ادھروں وی بوچھڑی نوں ہتھ پاندا اے، اوہ بوچھڑی پٹی جاندی اے۔ اوہ اگلے جیہڑے نا اوہ دوربین لا کے ویہندے نیں۔ اوہ آہندے نیں، اپنے بادشاہ نوں دسدے نیں کہ بادشاہ سلامت، ایہناں کول مشین نہیں تے کوئی نا بلا تیار کیتی اے تے بوٹے پٹدی لگی آؤندی اے، دھوڑاں مچاندی، تے چھڈنا ایہنے ساڈا ککھ نہیں۔ اجے اک مشین بلا لگی آؤندی اے تے مگر ہورے کنیاں کو بلاواں ہونیاں نیں۔ اوہ اپنا اوتھوں بھانڈا ٹنڈر چک چک کے نس نس جاندے نیں اپنے زار زور سٹ کے۔ اوہ مسلی جدوں اس تھاں تے اپڑ جاندا اے تے اوہ ویہندا وے کہ سارے نس بھج گئے نیں۔ مسلی جیہڑا اوتھے چال چلدا اے، اوہدے کول جھنڈا ہوندا اے اپنا، اوہ جھنڈا اوتھے گڈ کے تے کھلو جاندا اے، ایں سینہ چوڑا کر کے۔ اوہ بادشاہ سلامت آؤندا وے، نال دی فوج ہوندی، اوہ آہندے نیں، کتھے گئے نیں؟ اوہ آہندا، تسی آئی لیٹ او، تہاڈے ہوندیاں نوں کم اونج ای مک گئے آ۔ میں تے مار مور کے آویں تے زار زور وی سٹ سٹ کے تے بھج بھج گئے نیں۔ اوہ جناب فیر بادشاہ دا دل خوش ہوندا اے۔ بادشاہ آہندا اے بئی میں وی ایہناں کو منڈا انج دا ای لبھدا ہاں دلیر۔ تے چلو توں ہے مسلی ایں۔ ہاں۔ اوہنوں کو گلے لاندا اے، منہ متھا چمدا اے۔ اوہدا جناب ویاہ شیاہ کر کے اپنی دھی نال اوہنوں بادشاہ بنا دیندا اے۔ اوہ انج کر کے اک مسلی جیہڑا اے نا نشئی، اوہ بادشاہ بن گیا۔ واہ جی۔ لو جی، ایہہ جیہڑا میں تے آکھیا سی وی جیہڑا اگلا دور اے مک گیا، لیکن عمر نے جیہڑی کہانی سنائی اے، اجے وچ وچ ورلے ورلے جی ہن جیہڑے اگلے رواج، اگلا ٹرینڈ جیہڑا سی اوہنوں قائم رکھیا اے۔ تے امید اے کہ تہانوں ایہہ کہانی پسند آئی ہووے گی۔ پسند آوے تے ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ ایہدے نال ہی سانوں سارے سنگیاں نوں اجازت دیو۔ رب راکھا۔